نصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذو العرش المجيد صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے. اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے ذو العرش المجید، رب دی ذات او ذات ہے جیڑی بزرگی والے عرش دی مالک ہے. سبحان اللہ. یعنی اللہ کریم عزت والے عرش دا مالک ہے. سلسلہ کل دا نیا شروع ہویا ہے. کیڑے کیڑے بندے قیامت والے دن اللہ کریم دے عرش دے سائے دے تھلے ہون گے، جس دن اللہ کریم دے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا. سبحان اللہ. کل ذکر کیتے سن 8 بندے. اج 9واں بندہ حضرت سیدنا ابو الیسرا رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں نبی کریم علیہ الصلاۃ والسلام نو فرماندے ہویا سنیا کہ آپ نے فرمایا من انظر معسرا ووضع عنہ اظلہ اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. سبحان اللہ. کہ جیڑا بندہ کسے تنگ دست مقروض شخص نو مہلت دوے یا پھر مہلت اگر نہیں دینا تے اگلا کام بہتر کر دے او وعدہ عنہ یا او دا کچھ قرضہ معاف کر دے. سبحان اللہ. اظلہ اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ. جس دن اللہ دے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہونا. حضور علیہ الصلوۃ والسلام فرمانے اللہ کریم اس نو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا. تنگ دست مقروض شخص نو یا مہلت دے دیو، مثلا اس نے وعدہ کیتا سی 1 مہینے تک دے دیاں گا پیسے واپس. تواڈے سامنے او دے حالات نے کہ بندہ واقعی مشکل وچ ہے، کونوں آزمائش ہو رہا آ گئی صحیح، وہ قرضہ نہیں اپنے وقت تے اتار سکیا، وہ آ بھی ٹائم نال جاندا تے دسدا ہے کہ میرے کو یہ سسٹم نہیں بنیا تے مینوں مہلت دے دیو. جیڑا بندہ واقعی دے حالات نو ویکھدے ہوئے مہلت دے دے، اللہ کریم قیامت والے دن اس نو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا کرے گا. سبحان اللہ. یا کوئی ایسا بندہ ہے انہیں مجبوری دی وجہ تے قرض لیا سی، انہوں ادا نہیں کر سکتا پیا کہ حالات ایسے بن گئے نے معاشرے دے اندر کہ او دے کول قرضہ نہیں اتر سکتا. اگر کوئی بندہ اس نو قرضہ معاف کر دے، قیامت والے دن اللہ کریم اس بندے نو اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا. سبحان اللہ. اگلی حدیث پاک وچ 3 بندے ذکر کیتے گئے نے. اس طرح 10واں 11واں تے 12واں بندہ جو ہو جائے گا. حضرت سیدنا عبداللہ بن سہل رضی اللہ تعالی عنہما، آپ اپنے والد حضرت سہل رضی اللہ تعالی عنہ کو روایت کردے نے. وہ فرماندے نے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا من اعان مجاہدا فی سبیل اللہ سبحان اللہ. او غارما فی اسرتہ او مکاتبا فی رقبتہ اذلہ اللہ یوم لا ذل الا ذلہ. جس بندے نے اللہ دی راہ وچ جہاد کرنے والے شخص دی مدد کیتی،
سبحان اللہ مدد دیاں مختلف صورتاں نے. مثال دے طور تے بندہ میدان جہاد ہی جانا چاہتا ہے بہادر لیکن وہ کول لڑن واسطے ساز و سامان ہی کفار دے نال ہے. اے بندہ مالدار ہے لیکن خود ہی دے چ طاقت نہیں رہی لڑن دی. اے اس مجاہد دی مدد کر دے، انہوں سامان لے دے لڑائی والا، اس نو سواری لے دے جس تے اس نے سوار ہو کے لڑائی کرنی ہے. دوسرے نمبر تے نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ تنگ دست شخص نو مہلت دوے او غارمن او دا قرضہ ادا کر دوے سبحان اللہ یا قرضہ ادا کرنے چ مدد کرے، او مکاتبن فی رقبتہ سبحان اللہ یا مکاتب غلام نو آزاد کر دوے. او کس طرح؟ مکاتب غلام او غلام ہوندا سی جس نو اس دا آقا کہندا سی تو اتنے پیسے جس دن منو دے دیتے تے تو میری طرفوں آزاد ہے. اگر اے بندہ اس نو پیسے دے دے تاکہ اے اپنے آقا نو دے کے تے آزادی حاصل کر لے، یعنی ایک غلام نو آزاد کرن وچ مدد کرنی. اے تین قسم دے بندے جن میدان جہاد وچ لڑن والے مجاہد دی مدد کیتی، یا تنگ دست شخص دے مقروض سی او دا قرضہ ادا کروان وچ مدد کیتی. قرضہ انہیں نہیں دیتا سی، قرضہ انہیں کسی ہوری شخص کو لیا سی، اگلا اس نو مہلت نہیں دیندا پیا نہ قرضہ معاف کردا پیا، اے اس نو قرض ادا کروانے چ مدد کردا وے. اگے حضور علیہ السلام نے فرمایا جڑا مکاتب غلام نو آزاد کروان وچ مدد کرے قیامت والے دن اللہ کریم اس نو بھی اپنے عرش دے سائے دے تھلے جگہ عطا فرمائے گا. سبحان اللہ اور اگے 13واں بندہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، حضرت امیر المؤمنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من اذل رأس غازن اذلہ اللہ یوم القیامہ. جڑا بندہ غازی دے سر تے سایہ کرے، مطلب کہ بندہ میدان جہاد تو لڑ کے واپس آیا وے، غازی بن کے آیا وے، سلامت پہنچایا ہے، لیکن اس دے حالات ایسے سن کہ لڑائی دی وجہ تی بعض دفعہ بندے دے زخم ہو جاندے یا دیگر معاملات، وہ یا اپنا کچھ کر نہیں سکدا. اے اس دے سر تے سایہ کس طرح کرے کہ او دے اخراجات برداشت کرے تندرست ہون تک. اللہ کریم قیامت والے دن اس بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا فرمائے گا. سبحان اللہ اللہ کریم سانو بھی وہی کم کرنے دی توفیق عطا فرمائے جنہ دی وجہ تی اللہ کریم قیامت والے دن عرش دا سایہ عطا فرمائے گا. کل 8 ذکر ہوئے سن، اج 5 اور ذکر ہو گئے نے، کل 13 ہو گئے نے. یہ انشاءاللہ کے سلسلہ چلتا رہے گا، لیکن وضاحت کردہ چلاں کہ اگر کوئی بندہ کہے کہ میں ایک کر دینا تے دوجے چھوڑ دینا وا، بعض دفعہ کچھ ایسیاں چیزاں نے کہ اگر کوئی بندہ ایک کردا ہے دوجے چھوڑ دیندا ہے تو بندے دی پکڑ ہو جائے گی. مثال دے طور تے مثلا ایک بندہ ہے، کل میں ذکر کیتا سی اس نو حسن و جمال والی، پیسے والی، منصب والی، عہدے والی عورت برائی دی دعوت دے، اے بندہ اس دے قریب برائی واسطے نہ جاوے بلکہ کہے کہ میں اپنے اللہ تو ڈرنا وا جڑا تمام جہاناں دا مالک ہے. سبحان اللہ اس نو بھی اللہ کریم عرش دا سایہ نصیب فرمائے گا. دوسری حدیث پاک ذکر کیتا سی جڑا بندہ عدل و انصاف کردا ہے قیامت والے دن وہ اللہ کریم دے عرش دے دائیں جانب نور دے ممبراں تے ہوئے گا. سبحان اللہ اس وچ وضاحت کیتی سی کہ ضروری نہیں کہ بندہ جج ہوئے تے انصاف کرنا ہے، بندہ گھر وچ نگران ہے تے اس نے اپنے تمام معاملات وچ مثلا بیوی دے اخراجات نے، بچیاں دے اخراجات نے، نان نفقے دے معاملات نے، ماں باپ دے حقوق نے، پڑوسیاں دے حقوق نے، دیگر مسلماناں دے حقوق نے، انہاں وچ عدل و انصاف کردا ہے، وہ بھی بندہ عرش دے سائے دے تھلے ہوئے گا. اگر کوئی بندہ ایک کم کر لیندا ہے، مثلا وہ برائی دے قریب نہیں جاندا لیکن ادھر حقوق پورے نہیں کردا، قیامت والے دیڑے پکڑ ہو جائے گی. سارے کرنے
یعنی بندے نے مکمل شریعت عمل کرنا ہے تو پھر اللہ اپنا فضل فرمائے گا، بندہ پکڑ تو بچ جائے گا۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم عطا فرمائے اور اس دین دے نال محبت کر کے اس دے اوپر زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔